عین چمچماندے کنوں دے مالٹے۔ سمجھ آندی پئی؟ چمچماندے کنوں دے مالٹے۔ دودھ پیا گرم کردا۔ صرف اصل مکھانا تہانوں ایہہ آہی بھئی ساڈی چاہ آلی پونی ویکھو، میری اپنی دکان ہے، ہیں؟ تے اج پراٹھے بنانے نیں مولیاں آلے۔ کے سمجھے ہو؟ جنے ہک سپلی وی، میں خوش ہو گیا۔ اوئے ہوئے، ہک سپلی تے خوش ہو گئی قوم، ویکھ لو۔ ہک سپلی تے خوش ہے قوم۔ ہائے، کھا کھا کے بیچاری دیاں لتاں تھک گئیاں، ہن بہہ کے کھاندی پئی۔ ہن اک واری لکڑیاں ٹکڑیاں گھر واسطے۔ تے اج چانس آہی کہ ابو ہوری آنا ہے ڈاکٹر افتخار نوں چیک کرانا، افتخار ہسپتال ہے تے اکھاں آلا بھلوال۔ تے اوہ اج ڈاکٹر ہی کوئی نہیں بیٹھا۔ ہن ابو فون کیتا، میرے پتر ڈیرے تے آؤ، صلاح کردے۔ ہن حسین وی ٹر گیا وے سکول، ویہدے آں، اوہنوں تاں سکولوں لیندے آں سدھا ڈیرے تے، پہلے اک واری لکڑیاں ٹک لوی۔ لکڑیاں ٹک لئیاں، ہن واری آ گئی پانی دی۔ کم نہیں مکدے گھراں دے۔ شروع توں ہی پنگیاں دی عادت ہے۔ پانی لینا، میں آکھیا وچوں دی وینا۔ ایتھوں راہ ویکھیا جیویں آہی۔ پائیدان وی بڑا ڈاہڈا یار لت تے لگ گیا۔ ویکھیا؟ ایتھوں راہ ہی کوئی نہیں، میں حیدر سکوٹر ایہہ لے گیا، اوہ ہن چھڈ کے ہن آیا۔ گرمیاں چ اتھے واری نہیں آندی تے سردیاں چ ویکھ لو شے ہی کوئی نہیں، سردی دی وجہ توں بالکل سناٹا وے ہر پاسے۔ باقی گلاں ہن ہیڈ تے جا کے ہوندیاں، چلے ہیڈ فقیریاں۔ ڈیرے تے اپڑن توں بعد گنا، مالٹیاں دی مڑ بعد چ گل کردے، پہلے گنا ضروری ہے۔ أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. ڈیرے تے پہنچ گیا۔ گل تہاڈے نال ایہہ کرنی ہے بھئی جس دیہاڑے تے میرا یوٹیوب چینل مونیٹائز ہویا نا، مطلب 4 ہفتے ہو گئے تقریباً، آ 4 ہفتے ہو گئے، پنجواں ہفتہ لگا ہے۔ کوئی 70-100 بندہ چاہے گھر دا چاہے باہر دا، اس آکھیا، ہاں، کتنے ڈالر آئے نیں؟ ہاں، کے بنے؟ کوئی ڈالر اپڑے نیں، کوئی نہیں اپڑے۔ میں تہانوں تاں دسدا پیا کہ یوٹیوب توں پیسے کمان واسطے بڑا صبر، تحمل تے بڑا پیشن چاہیدا ہے۔ پیشن وی تے پیشن وی، ایہہ دو لفظ ہن۔ ایہہ دوویں چیزاں چاہیدیاں۔ تے اپنا جیہڑا تہاڈا کم ہے، اوہ کردے رہو۔ کوئی تہانوں ویکھے بھاویں نہ ویکھے، تسی کردے رہو۔ کوئی نہ کوئی تہاڈے دماغ دا، تہاڈی سوچ دا، تہاڈے مطلب دا بندہ تہانوں ضرور ویکھسی، تہاڈے تک اپڑسی۔ اج نہیں، کل نہیں، پرسوں اس اپڑنا ہی اپڑنا۔ بس اپنا جیہڑا کم تسی کرنا، اوہ کرو۔ اپنا جیہڑا کنٹینٹ ہے، اوہنوں چاڑھو، منڈی چ آئی آؤ گا۔ آپے وت اللہ آہدا توں محنت کر آ بندے، میں جاناں تے میرا کم جانے۔ اسی محنت پئے کردے ہاں، باقی اللہ جانے تے اللہ دا کم جانے۔ عین چمچماندے کنوں دے مالٹے۔ سمجھ آندی پئی؟ چمچماندے کنوں دے مالٹے۔ دل کیتا موری یا گونگلو کھان تے، میرا دل گونگلو ہی کھاندے ہاں۔ تے لبھدے ہن گونگلو۔ ایہہ ویہدے پئے۔ ایہہ ایتھے مولیاں، گونگلو، تھوم، مالٹے تے مڑ پراں نوں، تے بعد دی گل کردے ہاں نا۔ ایہہ میرے پچھے جیہڑا بور ہے نا، میں نکا سارا ہاس، کوئی 7 سالاں یا 8 سالاں دا، ایہہ میرے سامنے ہویا ہی۔ ایہہ ہن پتہ نہیں اس توں بعد چینج ہویا کہ نہیں، کہ میں بڑے عرصے بعد ایتھے آیا، مطلب 5-7 سالاں بعد، تے اج 31-32 سال عمر ہے۔ 20-25 سالاں بعد میں اج اس جائی تے آیا، جس جائی تے بور ہویا ہے۔ اج وی ایتھے اسی جائی تے ٹیوب ویل لگا پیا جتھے اس دیہاڑے بور ہویا ہی، بھاویں بعد چ جا تھوڑی چینج ہو وی سکدی۔ ویہدے پئے ساری اوہی جا، لیکن پچھے اس ٹائم باغ آہی ایتھے۔ ہن باغ کوئی نہیں، او ختم ہو گیا۔ گونگلو نکے نکے، میرا مولی کھان تے دل کوئی نہیں، مولیاں ڈھیر ساریاں، گونگلو بہوں نکے نکے نیں، انجے ضائع کرن والی گل ہے۔ ویڈیو اتھے مکان لگا، ویڈیو لائک کر کے چینل سبسکرائب لازمی کرے، پنجاب واسطے، پنجابی واسطے۔ اپنا خیال رکھے، اپنے اہل و عیال دا خیال رکھے۔ ملدے آں انشاءاللہ نویں ویڈیو نال۔ رب راکھا۔